جانور صرف ذبح کر دینا عید نہیں ہوندے، بلکہ اپنے گناہاں نو ذبح کرنا عید دے اس بندے دی ہے جنہیں اپنے گناہاں نو ذبح کر دیتا ہے۔ عید انہاں دی نہیں جنہاں نے بڑا اعلیٰ قسم دا لباس پہن لیا، ہاں اللہ نے طاقت دیتی ہے پاؤ ضرور پاؤ، لیکن عید انہاں دی نہیں جنہاں نے بڑا اچھا لباس پہن لیا، بلکہ عید تے انہاں دی ہے جڑے اللہ دی پکڑ دے کولوں غصے دے کولوں ڈر گئے۔ عید انہاں دی نہیں جنہاں نے بڑے بڑے پرفیوم تے عطر تے خوشبوواں لگا کے بازار اندر نکل آئے۔ عید تے انہاں دی ہے جڑے توبہ دی خوشبو دے نال اپنے ایمان نو معطر کر لیا۔ عید انہاں دی نہیں جنہاں نے بہت اعلیٰ قسم دیا ڈشاں تے کھانے تیار کیتے۔ عید تے انہاں دی ہے جنہاں نے نیکی دا عہد تے اللہ دے نال وعدہ کر لے آئے۔ عید انہاں دی نہیں جڑے زیب و زینت تیار ہو کے تے بن سور کے بازارہ اندر نکلے نے، بلکہ عید تے انہاں دی ہے جنہاں نے پرہیزگاری اختیار کر لئیے۔ عید انہاں دی نہیں جنہاں نے اعلیٰ قسم دی سواری لے کے بار بازارہ اندر پیرے نے، بلکہ عید تے انہاں دی ہے جنہاں نے گناہاں نو اپنی زندگی اندروں خارج کر چڑے آئے۔ عید انہاں دی نہیں جنہاں نے بڑے بڑے گھر تے عمارتاں بنائیاں نے، بلکہ عید تے انہاں دی ہے جنہاں نے اپنے آپ نو جہنم تو بری تے آزاد کروا لے آئے۔ اللہ گناہگار بڑیاں سیاہ کار بڑیاں، مالک سونیا